لست ابالی حین اقتل مسلما علی ای شک کان للہ مسرعی یاری لانی یا نبی نال تیج دی یاری لائی خبیب جئی او یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے پر نہ نقص محبت اندر ہرگز آوے الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا
تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ سامعین محترم، اج دا اے عظیم الشان خطبہ جمعۃ المبارک، جس دے اندر جو احباب اول وقت دے اندر تسی تشریف لے آئے، میں دعا کرنا اللہ خطبہ جمعہ دے فریضے واسطے ساڈا بر وقت حاضر ہونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے محترم قابل قدر قابل صد احترام جماعت دی عظیم شخصیت فضیلت الشیخ حضرت عبد المنان راسک صاحب حفظہ اللہ تعالی، انہاں دی حکم دی میں حاضر ہویا، دعا فرماؤ اللہ حضرت شیخ صاحب نو صحت ایمان والی لمبی زندگی نصیب فرمائے، اور قابل قدر قابل صد احترام اس مسجد امام و خطیب فضیلت الشیخ حضرت مولانا مجیب الرحمن راسک صاحب حفظہ اللہ تعالی، دعا فرماؤ اللہ شیخ صاحب نو صحت والی ایمان والی برکت والی لمبی زندگی نصیب فرمائے۔ حضرات، کفار دی ایک سازش ہے، طاغوتی طاقتاں دی ایک سازش ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو انہاں دے ایمان نو نعوذ باللہ ناقص ثابت کیتا جائے، کیونکہ اگر صحابہ تے ایمان نہیں رہے گا تے پھر دین اسلام تے ایمان نہیں رہے گا، کیونکہ دین اسلام دے اولین گواہ صحابہ نے۔ اگر صحابہ تے ایمان نہیں رہے گا تے پھر قرآن تے بھی ایمان نہیں رہے گا، کیونکہ قرآن نو ساڈے تک پہنچان والے کون نے جی؟ صحابہ نے۔ اور حقیقت بات بھی یہ ہوئی ہے کہ جڑا اج میں تے تسی کلمہ پڑھنے آ، رب رب کرنے آ، مسجد دی اندر آ کے بیٹھے آ، خطبہ جمعہ دے فریضے واسطے حاضر ہوئے آ، جڑا دین اسلام سانو ملیا اے کسے صدقات خیرات دے وچ نہیں، بلکہ اے دے پیچھے صحابہ دیاں قربانیاں نے۔ انہاں نے قربانیاں دے دے کے اس دین اسلام دے شجر دی آبیاری کیتی، اور اگر صحابہ اپنیاں جاناں دے نذرانے پیش نہ کر دے، دین واسطے قربانیاں نہ دیں دے، تے اج میں تے تسی کلمہ کو نظر نہ ہوندے۔ اے دے پیچھے صحابہ دیاں قربانیاں نے۔ آؤ پھر سانو چاہیے انہاں دیاں قربانیاں نو یاد کر کے انہاں نو خراج عقیدت پیش کریے، اور صحابہ دا تعارف حاصل کریے۔ جڑے سلف صالحین گزرے نے نا، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماتے نے، کانا صالح السلف یعلمون اولادہم حب ابی بکر و عمر کما یعلمون سورۃ ابی سنہ۔ ذرا دھیان نہ سنیا جے، گل بڑی پیاری کیتی ہے۔ امام صاحب رحمت اللہ علیہ فرماتے نے، جڑے ساڈے سلف صالحین گزرے نے نا، او اپنیاں اولاداں نو، اپنے بیٹیاں نو، اپنیاں بیٹیاں نو صحابہ دی حضرت ابو بکر حضرت عمر رضی اللہ تعالی عنہما
انہاں دی محبت اس طرح سکھایا کرتے سن جویں قرآن دی کوئی آیت سکھائی دی ہے یا نبی پاک دی کوئی سنت سکھائی دی، اس طرح سکھایا کرتے سن۔ اور اے صحابہ ہی سن جنہاں نے اپنی جاناں دے نذرانے دے کے دین اسلام دی اندر اج ذرا تاریخ دی اگر نظر دوڑائیے تے سال دے جڑے دن نے کوئی دن ایسا نہیں ملے گا جدی اندر کسے نہ کسے صحابی نے کسے نہ کسے طریقے اندر کسے نہ کسے موقع تے قربانی دے کے ساڈے تک دین اسلام نہ پہنچایا ہوئے۔ اگر سال دے دن شمار کر لگ پئیے دن کٹ جان گے، صحابہ دیاں قربانیاں زیادہ نے۔ اس واسطے سانو چاہیے انہاں نو خراج عقیدت پیش کریے اور دیکھیے کہ کس کس مقام تے کس کس صحابی نے کس کس انداز دی اندر قربانی پیش کر کے اے دین اسلام قرآن ساڈے تک پہنچایا۔ دعا فرماؤ اللہ سانو صحابہ دی پکی سچی محبت نصیب فرمائے۔ اگلی میں دعا بڑی وڈی کر لگا، دعا کرو اللہ سانو انہاں دی محبت تے زندہ رکھ کے جدوں موت آئے صحابہ دی محبت دی اللہ شہادت والی موت نصیب فرمائے۔ تے اللہ جدوں قیامت دا دن ہوئے انہاں پاک باز ہستیاں دے نال ساڈا ساتھ نصیب فرما دے۔ کون صحابہ جنہاں دے تذکرے اللہ نے اپنے قرآن دے اندر کر دیتے نے، ذرا غور کریا جے۔ میں چاہواں گا خطبہ جمعہ دے اس مختصر وقت دے اندر چند چیزاں تواڈے سامنے رکھا کہ صحابہ نے قربانیاں دے دے کے ساڈے تک دین اسلام پہنچایا تاکہ اسی انہاں دے قدردان بن جائیے اور صحابہ دے گستاخاں نو اسی یہ جواب دے سکیے جے تسی صحابہ دی توہین تے پکے ہو تے اسی صحابہ دی عظمت بیان کرن تے پکے ہاں، اور جب تک زندہ رواں گے صحابہ دی شان دا عظمت دا مقام دا اعلان کردے ہی رواں گے۔ کہو انشاءاللہ۔ صحابہ دے بارے قرآن کہہ رہی ہے او کیڑے لوگ نے؟ اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، پیار نہ ساری کہندے جایا جے، جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو کون صحابہ؟ اللہ فرما دے نے ان اللہ اشترا، سپارہ میں پڑھ لگا 11واں تے سورت کا نام سورہ توبہ، کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے تے تسلی کر لیا جے تے صحابہ نو داد دیا جے۔ ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ اللہ فرما دے نے ترجمے تے غور کرے آجے ان اللہ اشترا، او لوگ جنہاں نے اللہ دے نال سودا کر لیا، رب دے نال تجارت کا۔ اللہ ایتھے بھی بڑے سودے ہوندے نے، ایتھے بھی لوگ بڑیاں تجارتاں کرتے ہیں۔ صحابہ نے کادا سودا کیتا؟ فرمایا بھی ان لہم الجنہ، انہاں نے اپنے مالاں دے بدلے اپنی جاناں دے
بدلے رب نہ جنت دا سودا کر لے آئے. اللہ فرما دے نے مال تسی دے دیو, میرے راہ چ جان تسی دے دیو تے جنت میرے کولوں لے لو. رب دے نال انہاں دے سودے کر لینے. اللہ فرما دے نے وعدن علیہ حقا, ایک اور لوگ نے یقاتلون فی سبیل اللہ, اے اللہ دے راہ چ لڑ دیں, اللہ دے راہ چ جہاد کر دیں, فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ, اے قتل کر دے بھی نے آپ شہید ہوندے بھی نے. وَعَدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ. اللہ فرما دے نے میں نہ کیتے وعدے دا تذکرہ تورات دے اندر بھی کر دیتا ہے, زبور دے اندر بھی کر دیتا ہے, تے میں قرآن دے اندر بھی کر دیتا ہے. اللہ فرما دے میں وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. اے کامیاب لوگ نے انہاں دا تذکرہ قرآن کر رہے ہیں. ایک کون صحابہ, ایک دوسرا مقام سنیا جے. سپارہ میں 10واں پڑھ لگا, سورۃ انعام سورہ انفال ہے. اللہ فرما دیں گے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا. اللہ فرما دیں گے والذین آمنوا, وہ لوگ جنہاں نے ایمان لے آندا, وہاجروا تے پھر اللہ دے راہ چ ہجرت کیتی, وجاہدوا فی سبیل اللہ تے اللہ دے راہ چ جہاد کیتا, والذین آووا ونصروا تے او لوگ جنہاں نے انہاں کاروبار چھڈن والیاں دی مدد کیتی. اللہ فرما دے نے اولائکا, رب سرٹیفکیٹ دے رہی ہے, رب تمغہ دے رہی ہے. آج کوئی جنہ مرضی کہہ لوے, صحابہ دے ایمان تے اعتراض کر لوے, اللہ سرٹیفکیٹ دے رہے ہیں. اولائکا هم المؤمنون حقا. اللہ فرما دینے اے حقیقی مومن نے, اے حقیقی مومن نے. اللہ فرما دینے اولائکا هم المؤمنون حقا لہم مغفرت, ان واسطے بخشش بھی ہے, ان واسطے مغفرت بھی ہے. لہم مغفرت ورزق کریم, ان واسطے پاکیزہ رزق بھی ہے, ان واسطے کریم رزق بھی ہے. زندگی بھی سونی تے رزق بھی سونا. اے کیڑے لوگ نے اجے نہیں سمجھ آئی. آنا ذرا قرآن دا ایک اور مقام میں سنا دیوا, اے قرآن دے اس نور دے نال تواڈے سینے اج منور ہو جان. اللہ فرما دیں گے سونیا اے او لوگ نے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون. اللہ فرما دے نے ترجمے دے غور کری آجے. اس تو پہلے کہ میں دا ترجمہ کرا, میں چاہنا تہاڈا ایمان ذرا زیادہ ہو جائے, تہاڈی محبت ذرا بڑھ جائے. اور کون صحابہ, او خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے. وہ سبحان اللہ, پتہ نہیں تہاڈے کو رواج ہے کہ نہیں ہے. خدا دے دین نو دنیا
تے پھیلایا صحابہ نے لکھاں پلیا اتے پٹکا نورا لایا صحابہ نے اور کون سی صحابہ اور نہیں بھوک دس تو گھبرائے نہ سر دیون تو باز آئے لہو دے وچ ہو کے بھی لت پت 268 چک والیو ارد گرد دون والیو لہو دے وچ ہو کے بھی لت پت نہ حق آکھن تو باز آئے تا الگ نال آقا دے ایسا لایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے اگلی گل سنوا لیجئے اور لہو مکے دے بازاراں دے وچ چلدا ریا کس دا بدن پکھ دے انگاریاں دے اتے چلدا ریا کس دا او کیڑا پار ہے جیڑا نہیں چایا صحابہ نے انہاں نے جانا دے نظرانے دے کے ساڈے تک دین اسلام پہنچایا جے صحابہ جانا دے نظرانے پیش نہ کر دے اج میں تسی کلمہ پڑھ کے اج میں تسی مسلمان نہ ہوندے آ ویکھو نہ کیڑے کیڑے مقام تے صحابہ اپنیاں جانا دے نظرانے دے رہے اے احد دا میدان سجن والا تے باپ تے بیٹا آپس دے اندر بیٹھے ہیں تے باپ آندا بیٹیاں نو بیٹے اے میرے بیٹے جابر تو بدر اندر بھی گیا سی ان احد دے اندر مینوں جان دے تے جابر دے باپ حضرت عبداللہ بن عمر بن حزام رضی اللہ تعالی عنہ فرما دیں اے میرے بیٹے جابر میں جہاد تے جان لگا میں جنگ تے جان لگا وان تے ہو سکدا میں واپس نہ آواں میں اللہ دے راہ وچ شہید ہو جاواں تے جابر پتر میریاں دو وصیتاں نے میریاں دو وصیتاں تے عمل کرنا جابر تیریاں 9 بہناں نے میریاں 9 بیٹیاں نے اپنیاں بہناں دا خیال کرنا اپنیاں بہناں دی عزت کرنی ہے او بہناں نو باپ دی کمی محسوس نہ ہوے ایتے بہناں اے محسوس نہ کرن اج باپ ہوندا اسی بھی لاڈ کر دیاں اج اسی بھی محبتاں کر دیاں انہاں بہناں دی قدر کریا کرو انہاں بہناں دا احترام کریا کرو او بہناں نو سونے دے چمچیاں جے بھی کھلا دیویں گا تیرے گھر چوں کدی دانے نہیں مکن گے انہاں بہناں دا ادب کریا کرو حضرت جابر دا باپ عبداللہ آندے میرے بیٹے میریاں 9 بیٹیاں تیریاں 9 بہناں نے اپنیاں بہناں دا خیال کرنا تے دوسری گل اے وے میں ماڑا بندہ میں قرضہ لوگاں کولوں پکڑدا رہیا وا تے جابر کچھ کر کے میرا قرضہ بھی ادا کرنا حضرت عبداللہ جنگ اندر چلے گیا جا کے لڑتے لڑتے شہید ہو گئے نے حضرت عبداللہ شہید ہو گیا حضرت جابر آئے تے جابر کلا کلا پتر سی تے ویکھیا باپ دا لاشا پیا اتے چادر کروائیے تے باپ تے لاشے دا مسلا کر دیتا کان بھی کٹے نے ہونٹ بھی کٹے نے نک بھی کٹ دیتا گیا مسلا کر دیتا گیا حضرت جابر آئے اپنے باپ تے لاشے تے رون لگ پیا حضرت جابر دی پھپھی فاطمہ آئی حضرت عبداللہ دی بہن آئی او بھی آکے تے رون لگ پئی تے میرے آقا علیہ السلام تشریف لے آئے آقا فرما دیں میں تبکین اولا تبکین تسی پاوے روو تے پاوے نہ روو میرے کولو سنو فما زالت الملائکہ تو ذلو بی اجنحتہا اے جابر نہ پریشان ہو نہ رو اپنے باپ نو تیرے باپ دی شہادت دے بعد اے دیتے جے سایہ کیتا تے رحمت دے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتا ہے اپنے
نے پراں دا سایہ کر دیتا ہے۔ اگلی گل اس تو بھی کمال سنیا جے، آقا فرما دیں میں اے جابر جننے بھی لوگ اس تو پہلے اللہ دی عدالت اندر پیش ہوئے، اللہ نے کسے دے نال ڈائریکٹ گل نہیں کیتی، اللہ نے پردے اندر رہ کے کلام کیتا تے جابر جدوں تیرا باپ اللہ دی عدالت چ پیش ہویا، اللہ نے سارے پردے ہٹا کے ڈائریکٹ گل کیتی ہے، سارے پردے ہٹا کے اللہ فرما دے نے عبداللہ کی چاہنا ہے دس کو دل دی خواہش ہے ہی تے دس۔ حضرت عبداللہ فرما دے نے اللہ میرے دل دی خواہش ہے وے ایک باری پھر مینوں زندہ کر، میں پھر تیرے راہ چ لڑدا لڑدا شہید ہو جاواں۔ فرمایا میرے عبداللہ اے تے میرا قانون ہی نہیں، اے تے میرا دستور ہی نہیں جڑا ایک باری آ جاندا واپس جا سکدا، وہ واپس نہیں جا سکدا۔ اللہ پھر انج کر میرے پچھلے آنوں میرے گھر والے آنوں رہندی دنیا تک دے لوگاں نوں میری خوشخبری تے سنا دے۔ ادھروں گل کردا ہے عبداللہ، ادھروں جبریل قرآن لے کے آ جاندا، سونے اعلان کر دیو وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ سونیا جڑے میرے راہ چ شہید ہو جان انہاں نو مردہ نہ کہو، انہاں نو مردہ شمار نہ کرو، بل احیاؤن بلکہ اے تے زندہ نے، اے تے شہید زندہ نے۔ اللہ کتھے زندہ نے؟ دنیا تے۔ فرمایا نہیں نہیں، بل احیاؤن عند ربہم یرزقون۔ شہید دنیا تے زندہ نہیں، شہید زندہ نے اپنے رب دے کول زندہ نے تے پکیزہ رزق بھی کھاندے پین نے۔ اے لوگ نے جنہاں نے اپنیاں جاناں دے نظرانے دے کے میرے تواڈے تک دین اسلام پہنچایا۔ اب ویکھو نا ویکھو ذرا کڑے کڑے قربانیاں دے رہے ہیں میرے تے تواڈی آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا نے نبوت دا اعلان کیتا تے ظالمہ مکے والیاں نے میرے نبی نو ماریا۔ آپ دے دفاع واسطے حضرت ابو طالب نبی پاک دا چاچا کھڑا ہویا تے قدم قدم دے دفاع کردا ہے۔ میرے صدیق نے توحید دا اعلان کیتا ہے۔ سینے کعبہ دے وچ مشرکین مکہ نے حضرت ابو بکر نو ماریا، تشدد کیتا ہے۔ انہاں دے دفاع واسطے انہاں دے خاندان دے لوگ اگے بڑھے ہیں، انہاں دا قوم قبیلہ اگے بڑھیا، پر ایک پاسے نظر تے مار اے کون ہے؟ اے غلام ہے، اے کون ہے؟ اے نوکر ہے، اے ملازم ہے، نہ کی ہے اے کتے بلال ہے، کتے خباب ہے، کتے سمیہ ہے، کتے یاسر ہے، کتے عمار بن یاسر ہے۔ انہاں نے کلمہ پڑھ لیا تے دفاع کرنے والا کوئی نہیں، انہاں دا ساتھ دین والا کوئی نہیں۔ حضرت بی بی سمیہ نے کلمہ پڑھ لیا۔ ماں بہنا تک بھی پیغام ہے، تسی بھی سیرت اپنانی ہے تے نبی دی صحابیات والی آوے کھونا دین اسلام اندر سب تو پہلے جے خون پیا تے ایک عورت دا خون پیا۔ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا کلمہ پڑھ لیا نبی پاک دا۔ ابو جہل نے مکے والے نے حضرت سمیہ نو لٹایا تے بھاری پتھر رکھے نے حضرت یاسر نو لٹا دیتا ہے تے ظلم کیتا جا رہا ہے، تشدد کیتا جا رہا ہے۔ حضرت ماں جی سمیہ رضی اللہ تعالی عنہا انہاں دیاں دوواں لتاں دے نال دو رسیاں بنیاں نے تے دو پاسے سواریاں کھڑیاں کیتیاں نے، اونٹ کھڑے کیتے نے، گھوڑے کھڑے کیتے نے۔ ایک رسی ایک اونٹ دے نال بن دیتی، دوسری دوسرے دے نال بن دیتی۔ ابو جہل بے ایمان اج تلوار لے کے بی بی سمیہ
سمیہ دے سال تے کھڑا آندا نی سمیہ اجے بھی ویلائی چھڑ دے محمد دا دین صلی اللہ علیہ وسلم نہیں تے میں ایک اشارہ کرنا تیرا خامد بھی کٹ جائے گا تیرا بیٹا بھی کٹ جائے گا ایک اشارہ کرنا دعا سمتا تے اونٹ دوڑا دیتے جان گے سواری دوڑا دیتی جائے گی تے تیرا جسم دو ٹکڑے ہو جائے گا تیرا جسم دو ٹوٹے ہو جائے گا حضرت سمیہ نو دمکایا جا رہا ہے ایک دن دا وقت ہے مستدرک حاکم دی روایت ہے میرے تے تواڈی آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دیکھو ذرا میری آقا علیہ السلام دوپہر دی گرمی ہے میری آقا کرو نکلے نے مکے دی وادی اندر تے ویکھیا حضرت یاسر تے ظلم ہو رہا ہے بی بی سمیہ نو ماریا جا رہا ہے آقا آگے بڑھ دیں آقا فرما دیں اسبرو یا آل یاسر فإن موعدکم الجنہ اور یاسر دے گھر والیو صبر کرے آجے میں محمد صلی اللہ علیہ وسلم تواڈے نا جنت دا وعدہ کرنا وا صبر دے بدلے اللہ تو نو جنت عطا کرے گا ابو جہل بے ایمان کیا لگا بی بی سمیہ آخری وارننگی تیرے کول اجے بھی دین چھڑ دے بی بی پکی ہو گئی ہے توحید دے آندی ہے جو مرضی ظلم کر لے جڑا اسلام دا رنگ میرے تے چڑھ گیا تیری دھمکیاں نال اتر نہیں سکدا انہیں اشارہ کیتا دعا سمتا تے اونٹ دوڑا دیتے گئے سواری دوڑا دیتی گئی ہے تے بی بی دا جسم دو ٹکڑے ہو گیا دو لخت ہو گیا یار ایک گلا سننیاں بھی آسان ایک گلا سنانیاں بھی آسان پر ذرا تصور تے کرو نا دو جسم دو ٹکڑے ہو گیا جسم دو لخت ہو گیا پر توحید چھڈی اسلام چھڈیا نہیں کلمہ چھڈیا نہیں ایک بی بی نے مکے اندر کلمہ بولیا آیا سینکڑوں مصیبتانا دل ڈولیا بدن اونٹا نال بن کے بدن اونٹا نال بن کے تو پھاڑ ہو گیا جیتا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ ساڈا بھی بیڑا کا پار کر دے وے آوے کو نا صحابہ صحابیات قربانیاں دے دے کے دین اسلام ساڈے تک پہنچایا تائیں تے قرآن آندا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ صحابہ دی خواہش یہ وے جان چلی جائے تے جنت مل جائے آوے کونا کون کون قربانیاں دے رہے ہیں بدر دا میدان ہے میرے نبی دا ایک صحابی ہے حضرت عمیر انصاری رضی اللہ تعالی عنہ اجنا کھجورا پھڑیا نے تے کھان ڈے نے تے آقا علیہ السلام ادھروں جنت دا شوق دلا رہا ہے نبی پاک صحابہ نو جنت دیاں گلاں سنا رہے ہیں جنت وچ آ بھی ملے گا آ بھی ملے گا جنت چ کھجوراں بھی ہون گیا حضرت عمیر انصاری رضی اللہ تعالیٰ نو فرما دے نے سونیا جے میں جنت چ ٹر جاواں اللہ مینوں بھی نعمت عطا کرے گا آقا فرما دے نے عمیر تو تے ہے ہی جنتی ہے تو تے ہے ہی جنتی ہے حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ انج کھجورا کھا رہے سن او کھجورا سڑ دتیاں تے دوڑ پہ میدان مقتل والے ساتھی کہن لگے کھجورا تے کھا لے تے پھر جنگ تے چلا جائی حضرت عمیر فرما دیں گے اور دنیا تے کھجورا کھا کے کی کرنا ہن جنت وچ جا کے اوتھے ہی کھجورا کھاواں گے آ لوگ نے جنہاں نے جانا دے نذرانے دے کے میرے تواڈے تک دین پہنچایا میرے نبی دے کول ایک صحابی آیا ایک دیہاتی صحابی سفر کر کے نبی پاک دے کول آئے آ کے کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا تے آندے میں سونیا اور میں واپس نہیں جانا میں ایتھے ہی رہنا نبی پاک نے فرمایا اے دا خیال کرے آجے اے دا ساتھ دے آجے اے دا خیال کرے
گیا جے صحابہ نال لے گئے انہاں دا ساتھ دیتا تے خیال کردے رہے ایک وقت گزریا نبی پاک ایک جنگ تے ٹر گئے جنگ تے چلے گیا میرے آقا تے جناب اتھوں مال غنیمت آیا میرے نبی نے حصہ کڈیا سارے صحابہ دا حصہ کڈیا تے اے دا بھی حصہ کڈیا آقا فرما دیں جدو او صحابی آئے آ حصہ انہوں دے دیا جے ادھر ویکھو ذرا او صحابی آئے تے صحابہ نے انہاں دا حصہ انہاں نو پکڑا دیتا او کہن لگے آ کی ہے کہن لگے اللہ دے نبی جنگ تے گیا سن حصہ آیا مال غنیمت دا تواڈا بھی حصہ کڈیا انج کر کے مال پکڑیا نبی پاک دی خدمت چ حاضر ہو گیا عرض کر دیں اللہ دے نبی سنن نسائی دی صحیح روایت پڑھ رہا اللہ دے نبی آ کی ہے آقا فرما دیں قسم قسم تو ہو لگا اے مال غنیمت دا حصہ آیا تے میں تیرا بھی حصہ کڈیا حضرت صحابی آندہ سونیا انہا حصیاں واسطے اس مال واسطے تے کلمہ نہیں پڑھیا سونیا کلمہ انہا مال واسطے تے نہیں پڑھیا فرمایا کلمہ کا دے واسطے پڑھیا ہی ادھر ویکھیا جے میرے وقت دھیان کریا جے صحابی آندہ سونیا ان ارما ہا ہونا بسہمن و اشارہ الہ حلقی سونیا کلمہ اس واسطے پڑھیا ایتھے تیر لگے تے سیدھا رب دی جنت وچ پہنچ جاواں ایتھے تیر لگے تے میں رب دی جنت چ ٹر جاواں آقا فرما دیں جے تو اس اپنی جے تیرے جذبے سچے ہیں اللہ پھر تیریاں مراداں پوریاں کر دے گا حضرت اے صحابی ایک جنگ تے گئے نے تے لڑدے لڑدے شہید ہو گئے تے جتھے اشارہ کیتا سی نا تیر بھی اوتھے ہی لگیا نبی پاک دے سامنے لے آندا گیا آقا فرما دیں آ ہوا او یہ جڑا انصاری جڑا دوروں آیا سی تے آندا سی میں واپس نہیں جانا میں اس واسطے کلمہ پڑھیا کہ میں جنت چ ٹر جاواں ہاں سونیا اے او ہوئی ہے میرے آقا نے کی کیتا اج میرے نبی نے سامنے رکھیا آپ نے اپنے کپڑیاں میں جو انہاں نو غسل دیتا ہے تے کفن دیتا ہے اپنا جبہ پہنایا نبی پاک نے اپنا جبہ پہنایا او دے وچ کفن دیتا انج سامنے رکھ کے نبی پاک نے جنازہ پڑھایا تے جنازہ پڑھا کے آقا فرما دیں اللہم ھذا عبدک خرج فی سبیلک فقتل شہید وانا شہید علی ذالک وانا شہید علی ذالک اے اللہ اے انصاری اے دیہاتی صحابی آیا تے کلمہ پڑھ کے تھے رہن لگ پیا آج شہید ہو گیا اے دی شہادت دی میں گواہی دینا وا اللہ دی شہادت قبول کر کے نو جنت دی اعلیٰ درجے عطا فرما دے صحابہ قربانیاں دے کے میرے تواڈے تک دین اسلام پہنچایا انہاں دے بارے قرآن کہہ رہا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ انہاں نے اپنی جاناں دے بدلے اپنے مالاں دے بدلے رب نہ جنت دا سودا کر لیا اور صحابہ تے دعاواں کرے کرتے سر ادھر ویکھو ہر آن جان والے نو ویکھو گے تے پھر جمعے دا اجر گھٹ کرو گے میرے بات دھیان کرو ذرا میرے صحابہ تے دعاواں کریا کرتے سن احد دا میدان ہے نبی پاک دے دو صحابی نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ تے حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالی عنہ حضرت سعد فرماتے نے عبداللہ پہلے میں دعا کرنا وا تے تو آمین کہہ پھر تو دعا کرتے میں آمین کہاں گا حضرت سعد نے دعا کی دی ہے دعا سنوا لیجئے آندیں عرشہ والے یا ربا کل میدان جنگ اندر میرا سامنا ایک جری بہادر کافر دے نال ہوئے اللہ میں او دے نہ لڑا او میرے نہ لڑے حتیٰ کہ میں او دے تے غالب آ جاوا انہوں میں قتل کر دیا او دا مال غنیمت میرے ہاتھ آ جائے حضرت عبداللہ نے آمین کہی ہے
حضرت عبداللہ دعا کر دیں گے. ہن حضرت عبداللہ دعا کر لگے ہیں تے دعا سن والی جے پلے بنن والی جے. حضرت عبداللہ بن جہش فرما دیں گے اے اللہ کل میدان جنگ اندر میرا سامنا ایک کافر دے نال ہووے جڑا بڑا ہی بہادر ہووے بڑا ہی جری ہووے. اللہ او میرے نال لڑے میں او دے نال قتال کرا حتیٰ کہ او میرے تے غالب آ جائے تے غالب آ کے مینوں قتل کر دے وے. اللہ مینوں شہید کر دے وے تے صرف شہید نہ کرے بلکہ فَيَجْدَوْ أَنْفِي وَأُذُنِّي اللہ او میرا نک بھی کٹ دے وے میرے کن بھی کٹ دے وے میرے ہونٹ بھی کٹ دے وے میری جسم دا مسلا کر دے وے. کل قیامت دا دن ہووے میں کن تے نگ کٹے اج سامنے رکھ کے تیرے دربار دے اندر پیش ہوا تے تو کہے عبداللہ تینوں تے میں کن تے نگ صحیح سلامت دیتے سن تے تو کی کر کے آیا تے میں کہاں اللہ فی کا و فی رسولی کا اللہ تیرے واسطے تے تیرے نبی واسطے میں کن کٹوا کے آیا میں نک کٹوا کے آیا تے تو کہے عبداللہ تو سچ بول لائے. حضرت سعد بن ابی وقاص فرما دیں گے جنگ ختم ہو گئی تے میں ویکھیا حضرت عبداللہ شہید ہوئے پہن گے انہاں دے کن بھی کٹے گے انہاں دا نک بھی کٹیا مسلا کر دیتا گیا تے میں کہا عبداللہ میرے نالوں تے تو نمبر لے گیا ہے. جانا دے نظرانے دے کے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. تے صحابہ قربانیاں نہ دیندے اج میں تے تسی کلمہ پڑھ کے مسلمان نہ ہوندے. آوے کو نہ میرے نبی دے 10 صحابہ ایک کچھ لوگ آئے تے آ کے تے انہاں نو لے گئے تے جا کے دھوکے دے نال شہید کر دیتا. 7 صحابہ شہید ہو گئے 3 صحابہ باقی بچ گئے. حضرت زید حضرت زبیر حضرت خبیب رضی اللہ تعالی عنہ 2 صحابی لڑتے لڑتے شہید ہو گئے. حضرت خبیب رو انہوں نے گرفتار کر لیا تے جا کے اپنے گھر دے اندر ایک کمرے دے اندر بند کر دیتا. کہنے لگے کہ خبیب بن عدیم میدان بدر اندر ساڈے وڈیاں نو ماریا سی اسی اپنے باپ دادے دا بدلہ لینا. جا کے تے بند کر دیتا قید کر دیتا. کچھ دن کھانا پانی دیندے رہے تے کھانا بھی بند کر دیتا پانی بھی بند کر دیتا. صحیح بخاری پڑھ رہا گپا نہیں سنا رہا. حضرت خبیب دا کھانا پانی بند کر دیتا. اس گھر دی ایک عورت بیان کر دی ہے میں کیا ایک دن ویکھا تے صحیح کہ ساڈا قیدی قید اندر صحیح بھی ہے کہ نہیں بھوکا پیاسا کتے مرتے نہیں گیا. وہ آندی ہے جدو میں دروازے تے سوراخ چو ویکھیا اللہ ذل جلال دی قسم ہے خبیب دے سامنے او پھل پہنے جڑے اس وقت لب دے ہی نہیں بے موسم پھل پہن. حضرت خبیب رضی اللہ تعالی عنہ انہوں نے باہر کڈیا تے کہن لگے او خبیب ایک کی جانیاں تیرے کول ایک کی جان تیرے کول ہی ہجے بھی چھڑ دے دی نہیں تے تینوں سولی چڑھا دیتا جائے گا. حضرت خبیب فرما دیں گے او میں تواڈیاں دھمکیاں تو نہیں ڈرن والا. سولی چاڑ دیتا انج کر کے ایک پھٹے تے پا کے ہتھاں پیراں چ میخاں ٹھوک دیتیاں کل مار دیتے تے تلواراں ماریاں جا رہی ہیں نیزے ماریاں جا رہی ہیں برچے مارے جا رہے ہیں برچیاں ماریاں جا رہی ہیں تے چھلنی کیتا جا رہا ہے. حضرت خبیب رضی اللہ تعالی عنہ کوئی سا باقی ہے تے آندے نے او خبیب ہجے بھی ٹائم تیرے کول چل اینی گل ہی کہہ دے کہ میری جگہ تے میرے نبی نو سولی چڑھا دیو معاذ اللہ.
حضرت خبیب فرما دیں گے او مکے والیو تسی سوچ بھی کیویں لیا کہ میں ایک گل کرا میں تے بھی گوارا نہیں کردا کہ میرے نبی دے پیر چ کنڈا بھی لگ جائے، میں تے بھی گوارا نہیں کردا۔ اچھا خبیب پھر قتل ہون واسطے تیار ہو جا۔ اج مارا ماریاں جا رہی نے، حضرت خبیب رو پیندے نے، اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ ایک کافر کہن لگے موت تو ڈر کے رون لگ پیا۔ حضرت خبیب فرما دیں نے او میں موت دے ڈر تو نہیں رو رہا، میں تے رو اس واسطے رہا واں اللہ میری تے جان ہی ہے کہ میری تے جان ہی ہے کہ جے میری 100 جان بھی ہوندی تے تیرے نبی تو قربان کر دیندا، میں تیرے نبی تو قربان کر دیندا۔ کوئی سا نے کوئی رمق نے۔ حضرت خبیب ایک گل کر دیں اس گل نے میرا سینہ ٹھار دیتا ہے، تواڈے سینے چ بھی ٹھنڈ پہ جانی ہے۔ صحیح بخاری چ لکھے آندے کی نے گل بڑی پیاری جے لستو بالی ہین اقتلو مسلمان، کیا لو ایک باری ذرا جدے منہ آئے انہوں کوئی پابندی نہیں کہتے لستو بالی ہین اقتلو مسلمان علی ای شکن کان للہ مسرائی وَذَلِكَ فِي ذَاتِ الْإِلَٰهِ وَإِن يَشَاء يُبَارِكْ عَلَىٰ أَوْصَالِ شِلْوٍ گل بڑی پیاری جے ایدہ ترجمہ کیے اے اللہ نبی اپنے نو خبیب کہہ رہے ہیں اے اللہ نبی اپنے نو دئی سنیا میرا مکے والے سولی دیتا یار خبیب جو تیرا تے اس جرم دی پاہے لاون میرا جرم کی ہے میرا قصور کی ہے کیوں سوڑی چڑھایا جا رہا ہے اس جرم دی پاہے لاون کیوں تیرے سنگ لایا کیوں میں ایک رب پجندہ ایک قصور خطایا تے کل بڑی پیاری جے نام تیرے تو اے محبوبہ نام تیرے تو اے محبوبہ جے لکھ ہوئے جندوارا ایک کترا میرے بعد ایک کترا قطرن میرا میں تدوی مول نہارا تے یاری لائی خبیب جئی اور 268 چک والیا جے یاری لانیا نبی نال تیج دی یاری لائی خبیب جئی اور یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے پر نہ نقص محبت اندر ہرگز آوے اپنی جانا دے نظرانے دے کے دین اسلام دی اس پودے دی آپ یاری کی تھی اسلام ایسا پودا نہیں کہ جس نے پانی سے غذا پائی دیا خون جگر صحابہ نے تو گلشن میں بہار آئی صحابہ دیا قربانیاں نے اور نہ قربانیاں دے کے دین اسلام ساڑھے تک پہنچایا ہے اگر صحابہ قربانیاں نہ دیں دے میں تے تسی کلمہ پڑھ کے مسلمان نہ ہوں دے اس واسطے صحابہ
صحابہ دی عزت کرو، احترام کرو، انہاں دے قدردان بن جاؤ اور انہاں دا تعارف حاصل کرو۔ اللہ صحابہ دی پکی سچی محبت سانو نصیب کر دے، اے تے زندہ رکھ کے اے تے موت دے کے اللہ انہاں پاک باز ہستیاں دا سانو ساتھ نصیب کر دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔